کتنے پیسے چاہیے؟ نہیں، تسی جنے دے دو خوشی نال۔ میں نے تین گنے، آپ نے بتانا کتنے پیسے چاہیے۔ ایک۔ اچھا۔ دو۔ اچھا۔ تین۔ 1000 روپیہ دے دو۔ تے محنت کر لالا، اوتھوں تمہارے۔ نہیں۔ سوری۔ ہاں، چل ڈائیلاگ چینج کر دے۔ ایہہ مزدور دا پیر اے کاتیا۔ اوئے ہتھ۔ جراباں، جراباں پائیاں توں واسطے۔ اساں خط پئے لکھدے سجناں نوں، سانوں لکھدیاں لکھدیاں رات ہو گئی۔ واہ، واہ، واہ۔ نالے یکدم کملیاں پلکاں چوں شروع ہنجواں دی برسات ہو گئی۔ ساڈی روندیاں روندیاں اکھ لگ گئی، او مہربان خدا دی ذات ہو گئی۔ جس سجن دی دید نوں ترسدے ہاسے، اوہدی خواب دے وچ ملاقات ہو گئی۔ واہ۔ ایداں چڑھ کے ذرا پورا ایکسپریشن۔ ہاں ہاں، میں مجرم ہوں۔ ہاں ہاں، میں مجرم ہوں۔ اینوں پھڑ کے لے جاؤ اوئے۔ اچھا۔ اے نارنگ، اے نارنگ۔ نارنگ یا نا کیا؟ نارنگ۔ نارنگ، اے نارنگ۔ ادھر کو منہ۔ اے نارنگ، اے نارنگ۔ اک منٹ، نارنگ گچ کرن ڈیا۔ اچھا، ادھر اک منٹ۔ السلام علیکم ناظرین، میں اجمل سونی اور آپ دیکھ رہے ہیں سجاد جانی آفیشل۔ ناظرین، اس وقت ہم موجود ہیں سوات کی ایک بہت پیاری جگہ ہے، کہ ہوٹل کا نام کیا ہے جی؟ حجرہ ہوٹل، بڑا اچھا ریسٹورنٹ ہے۔ یہاں نا میں نے کچھ لوگ دیکھے، مجھے لگ رہا ہے یہ اسٹوڈنٹ ہیں یونیورسٹی کے، وہ آئے ہوئے ہیں انجوائے کے لیے۔ تو ان اسٹوڈنٹ سے کچھ بات کرتے ہیں اور ان کو پوچھتے ہیں کہ یہ کیوں اور کیسے آئے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیسے ہیں آپ؟ اللہ کا شکر۔ حمزہ۔ حمزہ۔ جی۔ شہباز شریف یا پورا اکیلا حمزہ؟ نہیں، صرف حمزہ۔ اچھا، آپ یونیورسٹی کے اسٹوڈنٹ ہیں؟ جی۔ کیا کرنا ہے یہاں؟ انجوائے کرنے، گھومنے پھرنے آئے۔ گھومنے؟ جی۔ تو کیسا، ہر سال آتے ہیں؟ نہیں، فرسٹ ٹائم آیا میں۔ فرسٹ ٹائم ہے؟ جی۔ کہاں سے آئے ہیں آپ؟ اسلام آباد سے۔ اسلام آباد سے؟ جی۔ تو یہاں کتنے دن کے لیے آپ رکے ہوئے ہیں؟ ہم آج صبح ہی آئے تھے اور شام کو بھی واپس جا رہے ہیں۔ پھر واپسی ہے؟ جی۔ اچھا، اصل میں نا ہمارا یہاں کا مقصد یہ ہے کہ ہم ایک فلم بنا رہے ہیں۔ اچھا۔ تو ہمیں ہیرو چاہیے آپ جیسا سمارٹ۔ اچھا۔ آپ کی ہائٹ کتنی ہے؟ 5'9۔ 5'8 ہمیں چاہیے تھا، لیکن آپ کی ایک پلس ہے، ویری گڈ ہو گیا۔ اچھا، حمزہ صاحب، یہ ہمارے فلم کے ڈائریکٹر ہیں، جی۔ ٹھیک ہے، ساجد مٹھا پوری ان کا نام ہے۔ ٹھیک ہے۔ اور آپ ان کا منہ دیکھیں، 4 دن سے بھوکے ہیں، کچھ نہیں کھایا۔ آپ کے اگر پاس 100-50 ہیں تو ان کو دیں۔ اچھا، مجھے آپ بتائیں، کوئی ڈائیلاگ ان کو بتائیں اگر۔ تسی مینوں دو تن ڈائیلاگ بول کے دسنے آ تے فیر میں دیکھاں گا تہانوں فلم چ لے سکدے۔ ایک ڈائیلاگ پوچھیں گے۔ اردو میں کوئی بات۔ یار، اوہ پشپا والا نہیں گانا، شیولی۔ اچھا، وہ کہہ رہے ہیں کہ آپ انہیں کوئی ڈائیلاگ دیں، وہ آپ کو بول کے دکھائیں گے۔ چلو جی، ٹھیک ہے، توں کہنا، "اے نارنگ، اے نارنگ، نہیں لگدا رے، نہیں لگدا۔" اوہ ادھروں ہاں، ایسا کر کے۔ ہلنا وی نال۔ حنا رن، حنا رن، نہیں لگتا رے۔ حنا رن کیہڑی؟ حنا رن، اے نارنگ، اے نارنگ۔ دوبارہ، دوبارہ بولیں ذرا۔ اے نارنگ، اے نارنگ۔ نارنگ یا نا کیا؟ نارنگ۔ نارنگ، اے نارنگ۔ ادھر کو منہ۔ اے نارنگ، اے نارنگ۔ اک منٹ، نارنگ گچ کرن ڈیا۔ اچھا، ادھر اک منٹ۔ نہیں ہو رہا مجھ سے۔ نہیں ہو رہا، ایک کچھ بہتر جو میں کر سکوں۔ آپ پتا کہ آپ ایک ٹرائی کریں، میرے گھر پہ کیمرے کی طرف دیکھ کر ٹرائی کریں۔ جی۔ اے نارنگ والے سے۔ اے نارنگ، اے نارنگ۔ اچھا۔ بھائی، آپ بھی اسی طرح کریں یار، میں کیا کہہ رہا ہوں؟ کوئی سانگ؟ کامیڈی چل رہی ہے یہاں پہ؟ نہیں، نہیں، کامیڈی نہیں چل رہی۔ پھر کیا ہو رہا ہے؟ آپ کو سانگ آتا ہے کوئی؟ نہیں، میں سانگ نہیں آتا؟ نہیں۔ کبھی زندگی میں سنا ہوگا؟ سانگ سنے تو بہت ہے، لیکن آواز بہت بری ہے۔ ایک کوئی لائن گا کے سنائیں ذرا۔ نہیں، بالکل نہیں۔ کوئی ڈائیلاگ اور بتائیے کہ اچھا سا ڈائیلاگ۔ کوئی اچھی فلم کا ڈائیلاگ بتائیں جو میں نے دیکھی ہو۔ جی۔ اک واری توں فیر ایہی کہنا، ایہہ نا یار، چانس دینا چاہیدا وا۔ نہیں، وہ پہلا بھی اچھا کیا انہوں نے۔ ہاں، ادھر نوں تہاڈا فوکس کیمرے تے ہونا چاہیدا۔ تسی پورے ہیرو ہو، تہاڈے نال آپاں ہیروئن بھلا کیہڑی پاؤنی ہے؟ کون سی ہے، بتائیں ذرا، آپ کے ساتھ ہیروئن کون ہے، یہ پتا ہے آپ کو؟ کون؟ بعد میں بتائیں گے، پہلے ڈائیلاگ ڈیلیور کریں۔ یہ دیکھو ایسے، "اے نارنگ، اے نارنگ، نہیں لگدا رے،" ایسے۔ نہیں، آپ سے تو بہتر کر رہا ہوں میں۔ جی سر، وہ آپ، ہاں، تو کر کے دکھائیں ذرا، ادھر آئیں ذرا۔ اور یا آپ کیمرے، اچھا، کس طرح اے نارنگ، کس طرح، دوبارہ؟ ہے نارنگ، ہے نارنگ۔ اک منٹ، گل سن لا۔ جی۔ آہ کی آ؟ بھائی، آپ اس طرح کر رہے ہو یار۔ توں جموں رلاؤن ڈیا۔ اچھا، آپ ان کو چھوڑ دیں۔ اچھا۔ آپ نے کہنا، "اے نارنگ"، جس طرح، ان سے بہتر کر کے دکھائیں گے۔ نہیں، کچھ بہتر بتائیں جو میں بول سکوں۔ اچھا، یہ کچھ بہت ہی دوسرا ڈائیلاگ ہے جی، سنی دیول دا ڈائیلاگ ہے، سچوایشن ایہہ ہے کہ سامنے بیٹھا ولن۔ اچھا۔ ولن ہیگا کاتیا۔ دوسرے ایداں کہنا، "یہ مزدور کا ہاتھ ہے کاتیا،" ایداں۔ یہ مزدور کا ہاتھ ہے کاتیا۔ ہولی او ہولی، مزدور دا ہاتھ۔ آپ ڈائریکٹر صاحب آرام سے کھڑے ہوں، انہوں نے اتنا اچھا ڈائیلاگ ڈیلیور کیا۔ جی دیکھو، یہاں پہ نا اپنے تھوڑی سی خراش پر، "یہ مزدور کا ہاتھ ہے کاتیا۔" یہ مزدور کا، سوری۔ نہیں، مزدور کا کات ہے آٹھیا۔ ہاں؟ ہاتھ ہے کاتیا۔ ہاں، یہ مزدور کا ہاتھ ہے کاتیا۔ کیمرہ کھچ لے، ایدھر کیمرہ کھچ لے۔ اس کے آگے کیا لائن تھی؟ لائن تو اس نے بہت اچھی بولی ہے۔ لوہا پگھلا کر اس کا آکار بدل دیتا ہے۔ لوہا پگھلا کر اس کا آکار بدل دیتا ہے۔ اور تو چاہتا ہے کہ میں تیرے ہاں کتا بن کے رہوں؟ تو چاہتا ہے کہ میں تیرے ہاں کتا بن کے رہوں؟ یس، اوکے، بہت اچھے۔ ویری گڈ کلیپنگ یار۔ نہیں جی، حمزہ کی آپ نے پرفارمنس دیکھی ہے، مجھے بہت مزہ آیا۔ حمزہ، آپ نے ریڈی رہنا ہے، جب بھی آپ کو ضرورت پڑی آپ نے ہماری کال پہ آنا ہے، ٹھیک ہے؟ Thank you. Thank you. Thank you very much. السلام علیکم۔ کیا نام ہے آپ کا؟ علی امام۔ علی؟ علی امام۔ ناظرین، یہ مجھے ہیرو ٹائپ لگ رہا ہے بندہ۔ نہیں بھائی، ہم کدھر ہیرو؟ ضرورت بھی تھی۔ اچھا علی، آپ کو کوئی سنگنگ کا شوق ہے؟ نہیں بھائی، کچھ بھی نہیں۔ فلموں میں آنے کا شوق ہے؟ نہیں۔ آپ یونیورسٹی سے ہیں؟ جی، الحمدللہ۔ کیا کرنے آئے؟ پکنک تھا، ٹرپ تھا۔ کہاں سے آئے؟ راولپنڈی سے۔ پنڈی سے آئے؟ جی، جی۔ کتنے دیر کے لیے رکے ہیں آپ؟ نہیں، ایک ہی دن کا تھا۔ ایک دن کے، پھر واپسی ہو جائے گی؟ ہاں، ابھی واپسی ہے، بس کھانا کھانا ہے اور پہلے بھی کبھی آئے؟ ہاں، میں لاسٹ ٹائم تقریباً 1 ویک پہلے آیا تھا ادھر۔ ایک ہفتہ پہلے بھی آئے؟ جی، وہ اپنا پروگرام تھا، مطلب۔ آوارہ ہو گیا۔ آوارہ، اس کو آوارہ میں گھومنا چاہیے نا، گھومنا چاہیے، لائف انجوائے کرنی چاہیے۔ اوہ ہفتہ پہلے اس توں پھک گیا، ٹر کے آیا وا، اوہی ہفتہ چلن ڈیا ہلے۔ نہیں تو گاڑی میں، کس گاڑی میں آئے آپ لوگ؟ ابھی تو آئے ہیں نا، ٹرپ کے ساتھ آئے ہیں۔ اچھا، ٹرپ کے ساتھ ہیں۔ جی، جی۔ اکیلے ہی آئے ہیں کیا؟ نہیں، ٹرپ کے ساتھ پوری کلاس آئی ہے۔ اچھا، کلاس پوری آئی ہے۔ جی، جی۔ کتنے لوگ ہیں آپ کلاس میں؟ ہم ہیں 42۔ 42۔ اوئے، 82؟ اوئے، 40 تے دو، 42۔ اچھا۔ تو 42 لوگ۔ اچھا۔ اچھا علی، ایسے کہ ہمیں اصل میں ہمارا آنے کا یہاں مقصد یہ ہے کہ ہمیں نا فلم کے لیے ایک ہیرو چاہیے۔ بھائی، اور ماشاءاللہ جس طرح آپ سمارٹ ہیں نا۔ نہیں، نہیں بھائی۔ نہیں؟ کدھر ہیرو ہیں یار؟ Free of cost. Free of cost. آپ کو بقایا ہم پے کریں گے یار۔ ہمیں ہیرو چاہیے آپ جیسا، بالکل۔ ٹھیک ہو گیا بھائی، کوئی مسئلہ ہی نہیں۔ آپ کو کوئی سانگ آتا ہے کوئی؟ ایک لائن کوئی سنا دے، سب دوست آپ کو دیکھ رہے ہیں۔ سانگ کبھی گایا ہی نہیں ہے، شوق ہی نہیں ہے کبھی بالکل۔ اگر آپ ہیرو آتے ہو، میں اپنی طرف سے تم کو ایک نئی پولو کی شرٹ لے کے دوں گا، 250 روپے والی۔ ہاں؟ بھائی، ہم نے ایسے کوئی فری بھی نہیں ہے نا، پھر بھی نہیں پہنتے۔ اچھا، ایسا کر دیں علی، کوئی گانا نہیں آتا؟ نہیں۔ کوئی ڈائیلاگ آتا فلم کا؟ کچھ بھی نہیں آتا۔ کوئی میسج دے دیں آپ۔ ہم ادھر پڑھنے آتے ہیں، کوئی ڈائیلاگ سیکھنے تھوڑی آتے ہیں۔ اچھا، وہ ڈائیلاگ ہی ہوتے ہیں، جو پڑھنے کی ہوتی ہے، وہ ڈائیلاگ ہی ہوتے ہیں۔ نہیں، وہ پڑھنے کا ہوتا ہے نا۔ 14 نکات پڑھے قائد اعظم کے؟ نہیں پڑھے۔ ہاں؟ چلو، چلو، کچھ شعر سنا دیں، یہ آڈینس کہہ رہی ہے، کچھ شعر سنا دیں۔ او، تینوں اللہ دا واسطہ، کچھ کر دے۔ سنا دیں یار، اتنے لوگ آپ کو دیکھ رہے ہیں اندر باہر۔ یار، کدھر آتے ہیں، مجھے کدھر آتے ہیں؟ کوئی شعر سنا دیں۔ سونی بھائی، ایسا ہونا تاں ماسٹر دے ترلے پاؤندے ہونے، کچھ سنا دے اوئے، کچھ سنا دے۔ مگر پھر بھی نہیں سناندے۔ ہیں؟ سناندے پھر بھی نہیں۔ مار کھا لیں گے۔ چھڈو، ریسٹ کرو۔ علی، یار، کوئی شعر سنا دے۔ اس ٹائم یاد نہیں ہے نا بالکل بھی۔ اچھا، کل سنا دے، پھر میں کل آ جاؤں۔ ہاں، کل آ جائیں، پنڈی آ جائیں، ملاقات کر لیتے ہیں آپ سے۔ کوئی شعر، ناظرین، کوئی شعر یاد نہیں ہے تو کل انشاءاللہ میں پنڈی جاؤں گا ان کے پاس شعر کے لیے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ کیا نام ہے آپ کا؟ سید حمزہ حسین۔ سید حمزہ۔ جی۔ ایک سیکنڈ، ذرا تمیز کریں۔ ہیرو، ہیرو لینا پائے۔ اچھا حمزہ، کوئی فلم کا شوق ہے آپ؟ جی ہے۔ پکی بات ہے؟ جی۔ اچھا، اصل میں ہمیں ایک فلم کرنی ہے، ٹھیک ہے، عنقریب۔ جی، جی۔ تو ہمیں نا وہ ہیرو کے لیے ایک بندہ چاہیے تھا۔ اچھا جی۔ تو آپ جیسا سمارٹ اور پڑھا لکھا، تو سڈن ہم یہاں رکے ہیں اور آپ کی یہ میں نے when شین دیکھی، اسٹوڈنٹ دیکھے تو ہمارا دل خوش ہو گیا۔ تو ہم دیکھ رہے ہیں کہ کون ہمارا یعنی کہ یہ ہیرو بن سکتا ہے۔ جی، جی۔ تو آپ کو شوق ہے؟ بالکل۔ تو یہ فلم کے ڈائریکٹر صاحب ہیں۔ عینک لاہ لا یارا۔ ڈیلا نکل گیا تیرا۔ اچھا، ادھر دیکھیں میری طرف، ان کی خیر۔ یہ عینک پکڑو۔ او چک لا، چک لا، چھیتی چک لا۔ اچھا، یہ ہماری فلم کے ڈائریکٹر صاحب ہیں، سارا پیسہ یہ لگا رہے ہیں۔ اچھا جی۔ اور 2 دن سے بھوکے بھی ہیں۔ کون؟ نہیں، نہیں۔ پھر تو پکی فلم فلاپ ہو جائے گی۔ نہیں، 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 مصروفیت کی وجہ سے۔ اچھا، اچھا۔ کھانے کی پرواہ نہیں ہے۔ اچھا۔ لیکن فلم میں یہ ویری گڈ جا رہے ہیں۔ کیا نام ہے آپ کی فلم کا؟ میری فلم کا نام ہے کشتی۔ اچھا، ڈوبتی کشتی؟ ہاں، آپ نے یہ گلاسز اتارنے میرے کہنے پہ۔ نہیں، نہیں، ہیرو ہونا وا، ہلکا جیہا ہیرو۔ اچھا، ٹرینڈ دینا وا، چینج دینا وا، ہیرو ہلکا جیہا ٹیڑھا لینا۔ میری طرف دیکھیں آپ، ماشاءاللہ، آئیز بھی بہت بیوٹی ہیں آپ کی، آنکھوں میں کشش بہت ہے، پانی بھی ہے۔ اچھا۔ لگائیں عینک ذرا دوبارہ۔ نہیں، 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 پہلے ڈائیلاگ لینا وا۔ ڈائیلاگ دیں ان کو۔ نواں چینج دینا وا، ٹرینڈ دینا وا، ہیرو ہلکا جیہا ٹیڑھا وا، توں اکھ ایداں کرنی اے۔ کتنا؟ آپ کر سکتے ہیں ایسے؟ ایسے کر کے تو گانا گانا۔ کیسے کرنی ہے ایسے؟ دوبارہ۔ ایسے کرنا ہے اور گانا گانا، تیری مہربان، ایسے۔ چلو ٹرائی کریں نا، آپ نے ٹرائی کرنی ہے۔ ہاں، ٹرائی کرنی جسٹ آپ۔ ٹرائی نہیں کرو گے تو عینک کہاں سے لو گے؟ اوہو، چلو میں پکاؤ، چلو۔ عینک لگاؤ۔ اچھا، کوئی ٹرائی کر کے دیکھیں ذرا۔ تیری مہربانی۔ ہاں، ویری گڈ۔ آگے؟ آنکھ ایسے۔ اچھا، ڈائیلاگ کو، اچھا، ڈائریکٹر صاحب کو ڈائیلاگ۔ مجھے لیکن یار، ہیرو ٹیڑھا لینا۔ ہیرو چاہیے یا مریض چاہیے؟ چلو، تہانوں میں ڈائیلاگ سوکھا جیہا۔ ایہہ تسیں جداں میں آواز کڈھنی، اوداں ہی آواز کڈھنی اے۔ اچھا جی۔ ہیرو تے میں حساب لا لیا، بچہ اوکے آ، لیکن ولن وی چاہیدا وا۔ اگر ولن اوکے ہو گیا، ولن لے لاں گے، اگر ہیرو اوکے تاں ہیرو لے لاں گے۔ صحیح ہے، صحیح ہے۔ ایداں آ آواز پر، اوئے میں ٹوٹے کر دیاں گا۔ اوئے میں ٹوٹے کر دے گا۔ ویری گڈ یار، اک سیکنڈ، ویری گڈ۔ کلیپ کریں جی ذرا بھائی کے لیے۔ اچھا، ویری گڈ۔ یعنی کہ تو ٹوٹے کرتے ہیں؟ اچھا، ٹوٹے آپ نے کتنے کیے ہیں، آپ کو پتہ ہے؟ ان سے پوچھیں جن کے کیے ہیں۔ نہیں، آپ نے کیے ٹوٹے کتنے کیے؟ تین یا چار کیے ہیں؟ ٹوٹے گن کے کیے جاتے ہیں؟ نہیں، اچھا، ویسے اندازے سے ٹوٹے کر دیے ہیں؟ اندازے سے کر دیے ہیں۔ اچھا، دوبارہ کریں گے آپ ٹوٹے؟ بالکل کریں گے۔ چینج کریں جی۔ دوبارہ فیر ولن دا ہی ڈائیلاگ وا۔ صحیح ہے۔ چوڑیاں فلم دیکھی ہے؟ نہیں بھائی، نہیں، نہیں، نہیں دیکھی، نہیں دیکھی۔ اچھا۔ توں گھوڑے تے آؤن ڈیا وا، توں کہنا، اوئے بختو ماما پہنچ گیا ای اوئے۔ بس، ہاں جی، کریں جی۔ او بختو مامو پہنچ گئے اوئے۔ دوبارہ ہاتھ اٹھا کے۔ او بختو مامو پہنچ گئے اوئے۔ ویری گڈ جی۔ آ لے، مامو پہنچ گیا اوئے۔ مامو پہنچ گیا اوئے۔ آ لے۔ ڈائریکٹر صاحب، اچھا خاصا اس نے ڈائیلاگ اچھا ڈیلیور کیا ہے۔ بھرماں ایکسپریشن دینا۔ اوئے بختو ماما پہنچ گیا ای۔ چل اتنا زور لگا کے۔ او بختو ماما پہنچ گئے اوئے۔ آ پھڑ تے توں وی پہنچ۔ نہیں جی۔ یار توں کاہدا ڈائریکٹر آ مٹھیا؟ اوہ دیکھ، مامو پہنچ گیا۔ ایڈا اچھا اوہنے کم کیتا اوتھے۔ او ناظرین، ایک سیکنڈ، میرے اور بھی دوست آ گئے میرے پاس۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیسے ہیں آپ؟ ٹھیک ٹھاک۔ آپ کا نام؟ اسامہ۔ اسامہ۔ اسامہ؟ اچھا جی، اسامہ جی، ہم یہاں رکے ہوئے ہیں اور آپ کو دیکھ کے تو مجھے لگ رہا تھا یہاں یونیورسٹی کا ٹرپ آیا ہوا ہے، سارے دوست اکٹھے، مجھے بڑا اچھا لگا۔ جی۔ اور ہمیں ایک ضرورت ہے ہیرو کی، کیونکہ ہم ایک فلم بنا رہے ہیں عنقریب۔ کدھر، ہم ہیرو ہیں؟ نہیں، نہیں، آپ ہیرو نہیں ہیں، میں بناؤں گا آپ کو ہیرو۔ اچھا، اچھا۔ اس سے ہنسی جانے۔ میرے ساتھ ہیں یہ فلم کے ڈائریکٹر صاحب، تعارف کراؤ جی اپنا آپ ہی۔ میرا نام ساجد مٹھا پوریا، میں فلماں بناؤن ڈیا جی۔ تسیں میری کتنے فلمیں بنائی ہیں آپ نے ابھی تک؟ ایہدیاں دو فلماں آ جی، اک ایہنے اپنی سالگرہ دی بنائی سی، اک اپنے وڈے بھرا دے ویاہ دی۔ پنجابی سمجھدے؟ دونوں فلاپ ہو گئی؟ نہیں، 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 بہت۔ آپ پنجابی سمجھدے؟ جی، جی۔ دسو جی، کہندے فیل ہو گئیاں۔ ہیرو لینا وا تینوں، پنجابی دا ڈائیلاگ آ، توں پنجابی میں بول نہیں سکتا۔ اردو میں بتا دیں۔ ایہہ آ لے، ایہہ تے ہور سر کے ہتھ سٹدا۔ فلم پنجابی ہے لیکن ہیرو ہی اردو آ۔ توں کہنا، مولے کو مولا نہ مارے تو مولا نہیں مرتا۔ اردو میں آپ نے کہنا۔ بس۔ کیمرے کو دیکھ کے۔ مولے کو مولا نہ مارے، مولا نہیں مردا۔ ایہہ تے گل ہاسے چ پاؤن ڈئے، مولے کو مولا۔ ایک سیکنڈ۔ مولے کو مولا نہ مارے، مولا نہیں مردا۔ لو جی، یہ مولے نے مولا۔ اچھا جی، اسامہ، کوئی گانا سنا دیں، اسامہ۔ آواز خراب ہے۔ آواز خراب ہے؟ جی۔ اگے کیہڑا تن کیسٹاں آئیاں۔ اچھا، اسی لیے تو کہہ رہا ہوں۔ کوئی ایک سنا دیں گانا۔ ویسے ہی پڑھ دیتا ہوں۔ ہاں، پڑھ دیو، پڑھ دیو۔ دعا کرو جی سارے۔ اچھا۔ چلیں، کوئی لائن دے دیں، اتنے دوست آپ کی طرف دیکھ رہے ہیں اور پوری دنیا آپ کو دیکھے گی۔ تیرے بنا جینا پڑے، وہ کل نہ۔ آیا میں چھڈ۔ بولا نا سونا۔ لیں جی، اسامہ کے لیے کلیپ کریں، کیونکہ اس نے ڈائیلاگ بہت اچھے بولے۔ اسامہ، آپ کا موبائل آپ کے پاس ہے؟ جی، جی۔ وہ بیچ کے نا کوئی خوراک کھا رہے ہیں۔ یعنی کہ زیادہ اچھی بات یہ ہے کہ ان میں اور صبح سے کچھ کھایا بھی نہیں ہے نا، اسی لیے۔ کیا کھانا آپ نے بتایا؟ ہیں؟ کیا کھانا؟ ابھی تو کھانا کھانے آئے ہیں نا۔ جی، جی۔ میں کھلاؤں کھانا آپ کو؟ جی، جی، کھلائیں نا۔ لیکن ناظرین، میں ایہنوں کھانا کھلاؤن چلاں۔ پیسے کنے جیب چ؟ اور میرے یہ جو بھائی ہیں نا، یہ بہت اچھے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آپ کا نام؟ میرا نام دولت خان کاکڑ۔ دولت خان آپ کا نام؟ جی، جی۔ اور جیب میں ہے بھی یا خالی ہے؟ الحمدللہ۔ اچھا جی دولت خان صاحب، ہمیں چاہیے ایک ہیرو، کیونکہ ہم فلم بنا رہے ہیں۔ جی، جی۔ تو مجھے لگ رہا ہے کہ ماشاءاللہ جس طرح کا آپ کا سیٹ اپ ہے، آپ نے پورا تیار ہو کے آئے ہیں۔ جی، جی۔ ٹھیک ہے، تو آپ ہمارے کام آ سکتے ہیں۔ اچھا۔ تو آپ کو کوئی سانگ، کوئی گانا یا اس کے علاوہ کوئی ڈائیلاگ آتا ہے فلم کا کوئی؟ فلمیں تو دیکھتا نہیں ہوں۔ دیکھتے نہیں ہیں، لیکن یہ ہمارے ساتھ ڈائریکٹر صاحب ہیں فلم کے، یہ بتا دیتے ہیں آپ کو ڈائیلاگ۔ جی۔ دولت خان صاحب، اگر تسیں فلم نہیں دیکھدے، ایہدا مطلب ایہہ نہیں کہ تہانوں کوئی چیز نہیں آؤندی ہونی۔ تسیں جسٹ دو ڈائیلاگ بولنے آ پنجابی دے۔ تسیں کہنا، "آ رکھ ایتھے، آ چک ایتھوں۔" ایہہ تاں بڑا مشکل ہے۔ ہیں؟ ایہہ تاں بڑا مشکل ہے، کوئی ہور دسو۔ یعنی کہ سٹوڈنٹ وا، آ رکھ ایتھے، آ چک ایتھوں، کہندا اوہ وی مشکل آ۔ اصل میں بات یہ نہیں ہے، اسٹوڈنٹ ہوں، پر پہلے پشتو سیکھی ہے، ماں باپ کی مادری زبان ہے، اس کے بعد اردو سیکھی، اس کے بعد پنجابی سیکھنے میں تھوڑا ٹائم لگتا ہے۔ تم یہ رکھ ایتھے، چک ایتھوں، پشتو چ کہہ رہے ہو۔ ایسے کرتے ہیں، پشتو میں کہتے ہیں۔ رکھ ایتھے، چکو ایتھے۔ نہیں، نہیں، پشتو چ کہنا۔ ہاں، کښېږده دلته، پورته کړه د دې ځای۔ رکھ ایتھے، دیکھ، ادھر رکھو۔ ہاں، اس کا کیا مطلب ہے؟ کښېږده دلته۔ شیر کا بچہ؟ کښېږده دلته۔ شیر کا دلتا۔ کیا کہنا؟ کښېږده دلته۔ کښېږده دلته۔ ہاں، او پورته کړه دې جس۔ ناظرین، کہہ رہا کہ شیر دا دلتا اگر تہاڈے لگے، تسی اتے وی جا سکدے ہو۔ ایسے ہی ہے؟ جی، جی۔ ویری گڈ ہو گیا۔ سانگ آتے کوئی ایک لائن؟ سانگ؟ پشتو میں پھر ایک ٹپا سنا دیتا ہوں۔ ویری گڈ۔ سنا دے، ٹپا سنا دے۔ زموږ د دواړو سر دی توري، چې غلط مینه کې بوري. واہ، واہ، واہ۔ ہاں، کی کہہ رہے تھے؟ دال پکی تک۔ زموږ د دواړو سر دی توري، چې غلط مینه کې بوري. کیا بات ہے۔ مطلب، ہمارے دونوں کی جو ویسکوٹ ہے نا، کالے ہیں، ہمیں غلط نہ کر دینا، ایک دوسرے سے مکس نہ کر دینا۔ اور اس کے بعد؟ بس اس کے بعد اتنا ٹھیک ہے، زیادہ نہیں دینا چاہیے۔ ناظرین، پشتو میں سنو، کیا کہا؟ یار، پشتو میں گانا بھی سنو۔ اچھا، گانا سنا۔ یہ گانا ہی ہے، مطلب ٹپے، جو ٹپے ہوتے ہیں نا۔ ٹپے تو ایسے ہوتے ہیں، مطلب۔ نہیں، مطلب ایک وہ سٹیپ ہوتے ہیں۔ اچھا۔ اچھا۔ جی۔ اب ایک اور ٹپا سنا۔ اچھا، ایک اور۔ دا د ګروم خبرې پرېږده، یوه پیاله شنه چای پر کښېږده۔ مطلب، یہ سیڈ سیڈ باتیں چھوڑو، قہوہ رکھو۔ واہ۔ واہ۔ کہہ رہا کہ سیڈ کام ختم ہوا، میرے لیے قہوہ لے کے آئے۔ اچھا، قہوہ پیتے ہیں؟ الحمدللہ۔ شوق سے؟ شوق سے۔ قہوہ کون سا پیتے ہیں، ذرا بتائیں۔ جی؟ اس کے فوائد بتائیں قہوے کے۔ قہوے کے فوائد، آپ کی چربی کو پگھلاتا ہے۔ اچھا۔ اور آپ کا سانس پکا کرتا ہے۔ قہوہ؟ قہوہ۔ کون سے والا؟ یہ جو پٹھان ہی پیتے ہیں، یہ والا۔ نہیں، نہیں، اس کی قسمیں بھی ہوتی ہیں نا۔ نہیں، پٹھانوں کا سمپل یہ۔ سمپل قہوہ؟ سمپل۔ سمپل قہوہ پیو جی۔ ناظرین، آپ نے گفتگو سنی ہے دولت صاحب کی، تو کسی اور دوست سے بھی بات کرتے ہیں، کیونکہ اسٹوڈنٹ یہاں بہت اکٹھے ہو گئے، پورا مخیل لگیا پیا اسٹوڈنٹ دا۔ اے میرا دوست آ گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آپ کا نام؟ حیدر علی۔ حیدر، ماشاءاللہ، حیدر علی، کہاں سے آئے ہیں آپ؟ میں اسلام آباد سے، گھر سے۔ ناظرین، میں نے پوچھا کہاں سے، کہنا گھر سے۔ وہ گھروں ہی آئے ہو، کتے کھڈے چوں نکل کے آئے؟ آپ اسٹوڈنٹ ہیں؟ جی۔ کیا کرتے ہیں آپ؟ میں جا کے سراں نوں تنگ کرنا۔ یہ نواں چیپٹر آیا کوئی؟ ہاں۔ اچھا، مجھے بتائیں، آپ نے ساری سچویشن سن لی ہوگی، میرا خیال آپ کھڑے تھے۔ جی۔ ہیرو ایک ڈائیلاگ دیں گے، آپ دیں گے ذرا، ڈائریکٹر صاحب کو ڈائیلاگ دیں۔ میں خود مار دینا۔ ہاں، ویری گڈ۔ ناظرین، سنیں ذرا۔ نواں آیا سونیا۔ اچھا، ڈائریکٹر صاحب کو آپ ان سے کچھ۔ یار، توں گانا سناؤنا وا۔ اچھا۔ تینوں ہیرو لینا، توں گانا سناؤنا، توں گانا وا نشے دی بوتل۔ تسی کی چاہندے ہو، ایہناں the hotel بند ہو جائے؟ ہوٹل کداں بند ہو جاوے، توں تالے لاؤندا؟ جے میں گانا سناتا، ایہہ سارے نس جانے نیں، اوہناں نے تہانوں پھڑ کے کٹنے، کیمرہ وی توڑ دینے، فیر تسی کہنے۔ نہیں، توں گانا سناؤنا۔ رل تاں گئے آں، پر چس بڑی آئی اے۔ تالیاں جی، تالیاں بھائی کے لیے۔ ایہدے کولوں نہ سنو گانا۔ ہاں جی، آپ کی طرف بھی آتا ہے۔ یار، توں گانا سنا۔ تیری جھلک اشرفی۔ جدوں ہیگی نہیں اشرفی، کیوں آکھی اسی؟ کیوں آکھی، دسو؟ اچھا، اس کے آپ ڈائیلاگ چینج کر لینا۔ توں میرا خیال کر لے، چل آہ گانا گا دے۔ نشے دی ایہہ بوتل نہ ایہہ نیت چک۔ نشہ اسلام چ حرام اے، اوہدا ناں وی لینا حرام اے۔ چل فیر کوئی ڈائیلاگ توں بولنا وا۔ اچھا۔ تے ایداں کر پہلے ایداں۔ اوئے آہ کی؟ ایہہ چوہا کون مار گیا؟ ایہہ چوہا۔ ایہہ نا، ایتھے پھرن ڈئے نیں نا کچھ، اوہناں نوں پنگے لین دی عادت اے۔ ڈائیلاگ بولنا۔ اچھا، ڈائریکٹر صاحب کو ڈائیلاگ دے ذرا۔ سنی دیول صاحب دا ڈائیلاگ توں کہنا، یہ مزدور کا ہاتھ ہے کاتیا۔ ایہہ مزدور دا نہیں ہیگا، ایہہ پروگرامر دا ہتھ اے۔ Very good, very good, very good. کوئی اور؟ ڈائیلاگ تے بول یار۔ یہ مزدور کا ہاتھ ہے کاتیا۔ یہ پروگرامر کا ہاتھ ہے کاتیا۔ جیہڑے اسی ہیگے نہیں، اسی کیوں کہیے بھئی اسی ہوئے۔ اچھا، آپ کی بات مجھے بہت اچھی لگی۔ آپ نے کہا یہ پروگرامر کا ہاتھ ہے کاتیا۔ تو کاتیا آپ کا کلاس فیلو ہے؟ نہیں۔ تو پھر کیوں ڈالا اس کو؟ آپ کہہ رہے ہیں یہ کاتیا ساڈی کلاس چ ہے نا، اوہ ویکھو جی، مچھاں وی کاتیا ہو گئیاں۔ کھانا کھایا آپ نے؟ نہیں۔ ہاں، منہ تو لگ رہیا۔ ہاں، میں نے سب کے نہیں کھایا۔ منہ تے تاں تہاڈے توں وی لگ رہیا۔ ہاں جی، اچھا، ڈائریکٹر صاحب۔ کیوں، تسی کھلانا اے کھانا؟ یار، کھانا کھانا ہے آپ نے؟ ہاں۔ تے کھا کے آئیے پھر۔ آ چلنے آں، تسی پیسے دے دیو، اسی کھا لاں گے۔ کتنے پیسے چاہیے آپ کو؟ دیو کوئی، جنے دے سکدے۔ کتنے پیسے چاہیے؟ جنے دے سکدے ہو دے دیو، اسی لے جاواں گے۔ کتنے پیسے چاہیے؟ کتنے پیسے چاہیے؟ نہیں، تسی جنے دے دیو خوشی نال۔ میں نے تین گنے، آپ نے بتانا کتنے پیسے چاہیے۔ ایک۔ اچھا۔ دو۔ اچھا۔ تین۔ 1000 روپیہ دے دیو۔ تے محنت کر، لے لا اوتھوں تمہارے۔ نہیں، محنت کر کے کہتا میں پیسے لے لاں گے، فیر تسی کیوں پچھن ڈئے ہو پیسے چاہیدے نیں؟ اس کے لیے دعا کریں گے۔ سب بھائی مل کے آپ کے لیے دعا کریں۔ اچھا۔ آپ کے لیے دعا کریں، پیسہ بھی اس کے پاس ہے اور صحت بھی بنا لا۔ صحت بنا لیندا، بادام لے دیو نا کلو کو۔ کلو بدام نال سر جائے گا تیرا؟ ہاں، سر جائے گا۔ چک لیں گا؟ ہاں، چک لاں۔ ہاں، چک لاں۔ جے میں چک لئے، تسی لے کے دیو گے؟ لو جی، اینے دوست سندے، اگر ایہہ بدام اوتھوں چک لوے تے ایہدے جے تسی کلو لے کے دینے نیں نا دکان توں۔ تسی لے کے دینے نیں نا۔ اصل میں ناظرین، یہ ہمارے دوست ہیں، اسٹوڈنٹ ہیں، بہت پیارے، جسٹ انجوائے کر رہے تھے ان کے ساتھ۔ آپ کا بہت شکریہ۔ Thank you so much. تے کھایا پیا وی کر کچھ۔ تسی کھوا دو نا۔ ہلی جان ڈیا میں۔ لے جی ناظرین، کسی اور دوست سے بھی بات کرتے ہیں۔ ناظرین، ریئل ہیرو آ گیا میرے کو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آپ کا نام؟ محمد فائق آفتاب۔ فائق؟ آفتاب۔ فائق آفتاب۔ اچھا جی، صورتحال فائق بھائی یہ کہ ہم لوگ فلم بنا رہے ہیں۔ جی جی، بالکل۔ تو یہ میرے ساتھ ڈائریکٹر ہیں فلم کے۔ مٹھا پوریا صاحب۔ اوئے، ویری گڈ یار۔ اور ایدھر آ، مینوں جاندا توں؟ اچھا فائق بھائی، ہم ایک فلم بنا رہے ہیں۔ جی جی۔ ٹھیک ہے، اور یہ ڈائریکٹر ہے فلم کے، اور ہمیں چاہیے فلم کے لیے ایک ہیرو، سمارٹ سا، آپ جیسا خوبصورت، پڑھا لکھا۔ تو یہ کچھ ڈائریکٹر صاحب آپ کو نا کوئی ڈائیلاگ دیں گے، آپ نے وہ ڈیلیور کرنے ہیں۔ اگر آپ اس معاملے میں ہو گئے پاس، ٹھیک ہو گیا، تو پھر ہم آپ کو آفر کریں گے ایز اے ہیرو، آپ ہماری فلم میں آئیں گے۔ جی، کوئی ڈائیلاگ بتائیں جی۔ ڈائیلاگ ویری سمپل، سنی دیول دا ڈائیلاگ اے، توں کہنا، یہ مزدور کا ہاتھ ہے کاتیا، لوہا پگھلا کر اس کا آکار بدل دیتا ہے۔ ایداں۔ پر میں ہیرو بننا نہیں، میں چنے دی ریڑھی لانی آ۔ آپ اسٹوڈنٹ ہیں یار فائق۔ او سوری، پروگرامر، منہ چوں غلطی نوں نکل گیا ویسے۔ اچھا۔ سوری۔ ہاں، چل ڈائیلاگ چینج کر دے۔ ایہہ مزدور دا پیر اے کاتیا۔ اوئے ہتھ۔ جراباں، جراباں پائیاں توں واسطے۔ او فائق بھائی، یہ ہاتھ ہے۔ ایہہ مزدور دا کھبا ہتھ اے کاتیا۔ اور سج، ناظرین، لگدا ہے آٹومیٹک۔ بھائی، یہ آپ کا رائٹ ہینڈ ہے، یہ لیفٹ ہے۔ اچھا، خالی ہتھ کہنا وا؟ خالی ہتھ کہنا، خالی ہتھ۔ ایہہ مزدور دا خالی ہتھ اے کاتیا۔ یار، میرے کہن دا مطلب آ، ویکھ، ایہہ ویکھ، ایدھر میرے ول ویکھ، میں اک سیکنڈ سر۔ یہ مزدور کا ہاتھ ہے کاتیا، کلا ہتھ، کلا ہتھ۔ بس۔ یہ مزدور کا ہاتھ ہے کاتیا، کلا ہتھ۔ او بھراوا، اپنا یار، آپ نے اپنا کہنا ہے کہ یہ مزدور کا ہاتھ ہے، آپ نے اس کو اچھا، سوری، ایہہ میرا اپنا وا۔ ایہہ مزدور دا ناظرین، مینوں وی ایہنے گھماتا، لگدا مینوں اک پتہ گولیاں دا کھانا پینا۔ اچھا فائق بھائی، صورتحال یہ ہے کہ میری بات کو پہلے آپ غور سے سنیں۔ یس سر۔ سننے کے بعد آپ نے سمجھنی بھی ہے، ٹھیک ہے؟ وہ بات یہ کہ جیسے وہ ڈائریکٹر صاحب آپ کو کہیں گے، آپ نے ویسے کرنا ہے۔ جی، ڈائیلاگ دیں۔ توں اسٹوڈنٹ آ نا، ہر چیز نوں سمجھدا وا؟ یس سر۔ کنویں کلاس the student آ؟ میں تھرڈ سمسٹر دا جی۔ ہاں، اوہی گل، ہلے نوویں چ ہی آ۔ ہاں، نوویں جی۔ اوہ کہندے آ میں اوہدے چ، کیہدے چ؟ تیسری کلاس۔ ہاں، تیجی۔ تیسری سمسٹر۔ ہاں، تیجی سمسٹر۔ ویری سمپل آ۔ دیکھ، ہن توں شاہ رخ خان the dialogue دے رہیا، توں کہنا، اے نارنگ، اے نارنگ نہیں لگتا رے۔ اے چھوٹا نہیں لگتا رے نارنگ، نہیں لگتا۔ ہن تے صحیح بولیا جی۔ یار، پورا ڈائیلاگ تو دے نا ڈائریکٹر۔ پورا پک کیمرے نوں فوکس کرنا۔ کیمرے والوں کہیں نا، پوری گل تے دس اوہنوں۔ اگلے، انہاں نے، آپ نے کھانا کھایا ہے؟ تھوڑا جی۔ ہاں، بس ٹھیک ہے، ہاں، کھا لیا۔ چل فیر۔ تن ٹاپاں۔ بس۔ طبیعت نہیں سی، طبیعت حساس سی۔ گانا سناؤنا وا، اوہ پشپا فلم والا گانا، تیری جھلک اشرفی شیولی نینا، یہ اتنا تک سنائے نا۔ تیری جھلک اشرفی شری ولی، نینا مگدھ برفی۔ واہ! ناظرین، سانگ بہت اچھا اور آواز بھی بہت اچھی ہے۔ نہیں، ڈائریکٹر صاحب، سانگ انہوں نے پلے کر دیا ہے، سنا دیا آپ کو، آپ کو ڈائیلاگ دیتے ہیں، وہ آپ کو بتائیں۔ جی، ڈائیلاگ سنیں۔ سنی دے۔ تینوں پاکستانی فلم the dialogue دینا وا، ولن the role توں کرنا، توں کہنا، اوئے میں سارے مار دیاں گا۔ اوئے میں ساریاں نوں مار دیاں گا۔ نہیں، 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 اک ادھا تے رکھو نا، اوہنوں گل بات وی کرنی، سارے نہ مار دیو۔ کیونکہ سارے مر کے کلے پھردے رہو گے پاگلاں وانگوں، نہ کوئی پانی پلاؤن والا۔ ٹھیک اے، بندہ کلا پھردا ویسے پاگل لگدا، کوئی اک ادھا بچا لینا نال۔ یار ڈائیلاگ بھائی سن، توں آپ نال رل جانا یار۔ سمجھاؤ ذرا۔ اپنا ٹیلنٹ جیہڑا نا، جیہڑی تیرے چ ایبلٹی اے، اوہنوں باہر کڈھنا وا۔ ذرا زور مار۔ آمد، آمد۔ ہاں، مینوں آ گئی اے ویسے۔ اوئے، اوئے، اک منٹ، ناظرین، آمد پورا، اوہ پٹاکا بازی یار، ہیلو۔ ایہہ پیٹ اندر کرنا، پیٹ اندر۔ زور لاؤنا توں۔ آ رکھ کتھے؟ آ چک کتھوں؟ ہیں؟ آ دس وی۔ اوئے آ پیٹ اندر کر کے زور لاؤنا سارا۔ آ رکھ کتھے؟ آ چک کتھوں؟ دوبارہ دسیو۔ آ چل دس دے ڈائریکٹر نا۔ میرے پھپھڑے رہ جانے آ، تینوں دسن لگیا۔ آپ ڈائریکٹر ہیں، آپ کا فرض ہے، بتائیں دوبارہ۔ اک نوں دسنا فرض وا؟ چلیں، چلیں، چلیں۔ آ رکھ کتھے؟ آ چک کتھوں؟ سمجھ نہیں آئی۔ اک ادھ واری ہور بس، اک ادھ واری۔ بتا دیں، ابھی نہیں، وہ اسٹوڈنٹ ہے تو بتا دیں، بتا دیں دوبارہ۔ اے اندر کر پیٹ۔ زور لاؤنا۔ چلیں۔ آ رکھ کتھے؟ آ چک کتھوں؟ ہیں؟ ہاں، ڈائریکٹر صاحب، بتائیں نا۔ اور ہاں؟ رکھنا سی کچھ میں کیہا۔ اوئے رکھ کتھے؟ اوئے چک ایتھوں۔ اوئے رکھ ایتھے، اوئے چک ایتھوں۔ ایہہ کی گل، رکھ ایتھے تے چک ایتھے۔ آہ دیکھ لے، ہیں؟ یار بھائی جی، یہ نہیں، آپ صحیح صحیح۔ زور لا نا، زور۔ او رکھ ایتھے، او چک ایتھوں۔ او رکھ ایتھے۔ او کی؟ چکنا سی کجھ؟ یار، چا کے لے جا، ہور کی کرنا؟ او رکھ ایتھے، او چک ایتھوں۔ او رکھ ایتھے، او چک ایتھوں۔ او یہ ہاتھ نہیں جوڑنے آپ نے یار۔ او چکنا نہیں سی؟ نہیں، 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 آپ نے سمپل ویسے کہنا، چک ایتھوں تے۔ اک سیکنڈ۔ اوئے رکھ ایتھے۔ او یار میری تاں سن لے بھائی، رکھائی جاندا میں، اک منٹ گل سن لے۔ Sorry, sorry. ایہہ ویکھ، جداں میں بھر کے آؤنا نا، ایداں نوں بھر کے کہنا۔ اوئے، او رکھ ایتھے، او چک ایتھوں۔ او رکھ ایتھے، او چک ایتھوں۔ کی چکے؟ ہیں؟ پیسہ؟ ایہہ وٹاؤن گے نالے سارے۔ ایدھر ویکھ، ایدھر ویکھ۔ کوئی اور ڈائیلاگ چینج کریں جی۔ عمر کنی تیری؟ عمر میری جی 22 سال۔ تے 22 سالاں چ تیرے کول دو لائناں نہیں بولیاں جان ڈئیاں۔ میرا سر درد کرنا شروع ہو گیا تینوں دس دس کے۔ میں توتلا واں جی۔ کوئی اور ڈائیلاگ دے ذرا۔ لو جی، گانا وا، توں گانا پورا سناؤنا۔ ہو نشے دی ایہہ بوتل نہ ایہہ نیت چکنی، تیری اکو ڈھیک نال جاویں گی توں مکنی۔ آہ وی کرنا، تم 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 تم، ایہہ۔ میں کل جمعے چ قسم کھائی، گانا نہیں گانا میں۔ چلو فیر۔ گل سن، ایس جمعے توڑنی آ فیر قسم، ہے؟ ناظرین، انہاں نے قسم کھادی اے، قسم رج کے کھادی اے۔ نہیں، ایہہ پنجابی گانے دوجے توں باقی ہیٹ سٹوری 3 تے میں گانا واں۔ سنا دیں، آڈینس کو سنائیں۔ ہیں؟ لوگ آپ کو دیکھ رہے ہیں، سن بھی رہے ہیں، سنائیں ذرا گانا۔ تم ہی ہو، چلو تہاڈے ہتھ اے جی۔ سنا دیں۔ کیونکہ تم ہی ہو، اب تم ہی ہو، زندگی اب تم ہی ہو، چین بھی میرا درد بھی میری عاشقی اب تم ہی ہو۔ تیرا میرا رشتہ ہے کیسا، اک پل دور گوارا نہیں۔ تیرے لیے ہر روز ہے جیتے، تجھ کو دیا میرا وقت سبھی۔ کوئی لمحہ میرا نہ ہو تیرے بنا، ہر سانس پہ نام تیرا۔ کیونکہ تم ہی ہو، اب تم ہی ہو، زندگی اب تم ہی ہو، چین بھی ہو میرا درد بھی، میری عاشقی اب تم ہی ہو۔ واہ! بھائی کے لیے کلیپ کریں جی۔ نہیں جی، بہت اچھا لگا۔ آپ سنگر بھی اچھے بن سکتے ہیں، آپ محنت کریں۔ بہت قابل آدمی ہے جی، اس کی آواز سنی اور اس کی آواز بہت مزے والی ہے، کھوئے والی، ملائی والی، ویری گڈ آواز۔ بہت شکریہ بھائی۔ آپ کا موبائل، اپنا نیٹ ورک کون سا؟ چلو ناظرین، پچھوں ٹی پی دی آواز آ گئی۔ فائق، thank you. ناظرین، فائق توں بعد، بہت اچھا سنگر سی فائق، اوس توں بعد مینوں اک دوست ہور ملے نیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آپ کا نام؟ وقاص گجر۔ لو جی، وقاص بھائی ہمارے ساتھ۔ اچھا وقاص بھائی، صورت حال ایسے کہ آپ نے کچھ پروگرام ابھی دیکھا بھی ہوگا، آپ کے پہلے سے یہ فوٹیج چل رہی ہے۔ بالکل۔ کہ یہاں ہم ایک نا فلم بنانے کے لیے آئے ہوئے ہیں، ہمیں ایک ہیرو کی ضرورت ہے، ٹھیک ہے؟ تو یہ ڈائریکٹر صاحب ہیں، یہ فلم بنا رہے ہیں، پیسہ بھی یہی لگا ہے، پروڈیوسر بھی یہی ہے۔ لو ڈائریکٹر صاحب، پوری گل سنو، ایویں خوش نہ ہوئیے۔ تو ڈائریکٹر صاحب ایویں ہوا چ ہو رہے نیں۔ ہاں، اصل میں، اچھا، آپ پنجابی جانتے ہیں؟ ویری گڈ یار۔ ٹوپی تے شوق نال پائی ہوئی اے جی۔ ناظرین، پنجابی دوست ہے، پنجابی میں بات کرتے ہیں۔ اچھا وقاص، وقاص ہی دسیا؟ ہاں جی۔ وقاص بھائی، ڈائریکٹر صاحب تہانوں کوئی ڈائیلاگ دین گے، اگر تو تہاڈا ڈائیلاگ ہو گیا پاس، تے تسی ایز اے ہیرو فلم چ آؤ گے جی۔ ڈن ہو گیا۔ کوئی ڈائیلاگ بتائیں ان کو۔ ویری سمپل ڈائیلاگ آ، توں پنجابی چ ای بول۔ ٹھیک۔ میں حساب لا لیا، توں کہنا، ماہیو قریشی صاحب دا ڈائیلاگ، توں کہنا، "اے ساندل تیرا ناں اے"، ایداں کہنا۔ ساندل؟ نام کی ہے؟ ساندل۔ توں ساندل پورا بتائیں نا ڈائیلاگ۔ توں کہنا، اے۔ اوئے آ ہی ہی ہی، تیرے اندر بلی لنگھ گئی، ہی ہی ہی۔ یار، ایہہ پہلے ایتھے رکھ۔ ایہہ پورا ہیرو بن کے۔ چل، ویری گڈ۔ چلیں، چلیں جی، آپ بتائیں۔ توں یار ہی ہی کر دے، توں کہہ، "ساندل تیرا ناں اے۔" ساندل تیرا ناں اے۔ واہ، ویری گڈ۔ تہانوں پسند آیا ڈائریکٹر صاحب؟ جداں ڈیلے کڈھے آ، اوہدا ای ناں ہونا وا ساندل۔ توں گانا سناؤنا وا، نشے دی ایہہ بوتل۔ گانا گونا نہیں سننے، شعر شور سنا۔ ہاں، شعر سنا۔ چل، لو جی، شاعر لے لاں گے۔ ناظرین، شاعر لے لاں گے، فیر اوہدے مگر۔ اکثر راتی بہہ کے خط لکھدے ہوندے آں تے اوہ تھوڑا جیہا مصرع نا شامل کراں گے۔ اساں خط پئے لکھدے سجناں نوں، سانوں لکھدیاں لکھدیاں رات ہو گئی۔ واہ، واہ، واہ۔ نالے یکدم کملیاں پلکاں چوں شروع ہنجواں دی برسات ہو گئی۔ ساڈی روندیاں روندیاں اکھ لگ گئی، او مہربان خدا دی ذات ہو گئی۔ جس سجن دی دید نوں ترسدے آسے، اوہدی خواب دے وچ ملاقات ہو گئی۔ واہ، کلیپ کریں جی ذرا۔ ویری سمپل، توں ڈائیلاگ بولنا۔ تینوں پشپا فلم دا گانا ہوندا اے، تیری جھلک اشرفی؟ نہیں۔ چل میں تینوں گانا، توں اودوں دا گانا۔ تیری جھلک اشرفی، شیولی نینا متک۔ گانا میں گاندا نہیں، پہلے تہانوں کہیا شعراں تے گل آ جاؤ۔ چل فیر توں فیر شعر سنا دے۔ شعر آندے تینوں؟ ہاں، شعر بڑے لکی رانی والے؟ بڑے آندے، شعر بڑے آندے۔ سنا دے دو ہور۔ ایہہ بوٹی نہیں، ایہہ گھاہ اے، جیہڑا پی لوے اوہ شاہ اے۔ عاشقاں دا ڈیرا تے معشوقاں دا راہ اے۔ 100 مرے پوڈری، سانوں کی پرواہ اے۔ اک مرے چرسی، ساری محفل تباہ اے۔ واہ۔ ناظرین، دل دیاں گلاں سی، دل دیاں گلاں۔ بہت بہت شکریہ جی آپ کا۔ اور اب ہیرو نہیں بننا چاہتے آپ؟ نہیں، اوہ تاں رنگ ہی نہیں ہے۔ ڈائریکٹر صاحب چاہندے نہیں اینا سوہنا ہیرو لین، اوہ چاہندے میری فلم فلاپ ہو جاوے۔ ہن اوہ ایسا ہیرو نوں پے نہیں کر سکدے یا کی وجہ ہے، کوئی فلم اس طرح دی آ، اوہ سائیڈ کرا رہے نال مینوں کہہ رہے سائیڈ تے چلیے۔ میں جو جان تے گیا، فیر کہندے واپس آ جاؤ ایتھے انٹرویو وچ۔ اچھا، میری بات سن لیں، آپ کا ایگریمنٹ ہو جاتا ہے مٹھا صاحب کے ساتھ، میں آپ کی فلم کروں، تو آپ کی ڈیمانڈ کیا ہوگی، کتنے پیسے لیں گے آپ؟ ڈیمانڈ کوئی نہیں ہے، پہلی جو مووی ہے، آپ ٹینشن نہ لیں، میں زیادہ ڈیمانڈ کروں گا۔ آپ سمجھ رہے ہیں میں زیادہ ڈیمانڈ کروں۔ پہلی مووی ہے، آپ کچھ بھی نہ دینا ہے، ہم اسٹوڈنٹ ہیں، ہم تابعدار ہیں، ہیرو بن جائیں گے، آپ بات کریں۔ بات نہیں ہے۔ دیکھیں، ہر بندہ ہی پیسے ایسے کہتا ہے کہ پیسے رہنے دو، نہیں، جو بزنس ہے وہ بزنس ہے، اس کی ڈیل ہوتی ہے باقاعدہ، ریٹن میں تو ایگریمنٹ سائن ہوگا۔ جب سلیکٹ کریں گے، ان کے آفس جائیں گے تو پھر ادھر ڈیل بھی کر لیں گے۔ ہو گئے فائنل، پیسے بتائیں کتنے لیں گے؟ پیسے سے اصل میں محبت نہیں ہے ہماری۔ ڈائریکٹر کریں گے، شوق سے کریں گے، جو مٹھا صاحب نے دے دیا ہم لے لیں گے۔ پکی بات ہے۔ مٹھا جی، تسی کی دیو گے؟ مٹھا جی، ہن دوسری شے نہ دے دیو، باقی خیر ہے۔ نہیں، اوہنے شعر اچھے سنائے آ، ڈائیلاگ وی اچھا بولیا تے اوہدی محبت دا شکریہ کہ اوہنے کہیا جو مٹھا جی دین گے میں قبول کراں گا۔ میں ایہنوں خوش اخلاقی دے نال جواب دیاں گا۔ آ جا۔ آ جاؤ، چلیے پھر، آ جاؤ۔ لو ناظرین، ایہہ وقاص دوست اسٹوڈنٹ بڑے تیز آ رہے آ تے کسے ہور دوست نوں وی ملدے، میں نظر ذرا میں جا رہیا۔ ناظرین، اک دوست مینوں مل پیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا نام ہے آپ کا؟ بلال حسن۔ بلال، ماشاءاللہ، آپ کی سمائل بہت پیاری ہے۔ اچھا، اسی آپ وی پیارے آں۔ Very good. آپ کی ڈریسنگ بھی بہت پیاری ہے۔ تے دسیا نا، اسی وی پیارے آں تے سب کجھ پیارا ہوسی۔ اچھا بلال، اگر آپ کو ہم نے فلم میں ہیرو لینا ہو، صحیح ہے۔ ٹھیک ہو گیا، اس کی کچھ شرائط ہوتی ہیں کہ یہ ڈائریکٹر صاحب، بتائیں جی کیا شرائط ہیں آپ کی؟ تسی ڈائیلاگ بول کے دسنا وا، تہانوں اسی کوئی وی ڈائیلاگ دے سکدے او۔ اگر تسی ڈائیلاگ بولیا تے تسی ساڈی فلم چ ہیرو، ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ ہاں، تسی سورگ فلم دا نہیں، پہلے دسو، ہیرو رکھسو؟ ہاں جی۔ چھڈ گلاں دے، تے رکھسو؟ اسی ہیرو لبھ رہے آں بلال صاحب، ادھر میرا چلو فیر اج بول کے ویکھو۔ ہاں۔ جڈا توں اگ والا سوٹ پایا، تیرے کول بھاویں جگنی کرا لئیے اسی۔ ہاں۔ میں ناگن وی بن جاساں۔ بن کے دکھا۔ لو جی، پہلے ناگن بن کے دکھا۔ گانا لاؤ۔ کہ کون سا گانا؟ ناگن، ناگن، ناگن۔ ناظرین، ناگن نے ڈنگ وی مارتا کسے نوں۔ ڈائریکٹر صاحب، ایہہ ڈنگ وجنے سی ناگن۔ آہ گانا توں گا۔ میں کیوں گاں؟ میں ناگن بنساں۔ میں وی بندا۔ میں وی بن۔ اچھا، ڈائریکٹر صاحب، اپنا ڈائیلاگ بتائیں۔ سورگ فلم دا ڈائیلاگ آ، توں میرے بولے توں کہنا، ہاں، ہاں، میں مجرم ہوں۔ ایداں کہنا۔ کداں؟ دوبارہ، دوبارہ بولیں آپ، ڈائریکٹر نے، دوبارہ پلے کریں ذرا۔ ہاں، ہاں، میں مجرم ہوں۔ ایداں۔ تے میں ہوواں ہی نہ فیر۔ یہ ڈائیلاگ آ بھراوا۔ یہ بلال بھائی، یہ سمپل ڈائیلاگ ہے، آپ ماشاءاللہ مجرم لگ بھی نہیں رہے۔ چڑھ کے آؤنا۔ کاہتے چڑھ کے آؤنا؟ گھوڑا لے آئے، چڑھ کے آؤنا۔ یار بھائی سونی، ایداں چڑھ کے ذرا پورا ایکسپریشن۔ ہاں، ہاں، میں مجرم ہوں۔ ہاں، ہاں، میں مجرم ہوں۔ ایہنوں پھڑ کے لے جاؤ اوئے۔ اچھا۔ ہاں، ہاں، میں مجرم ہوں۔ کوئی چور اپنی مرضی سے چوری نہیں کرتا۔ اے پورا جان۔ ہاں، ہاں، میں مجرم ہوں۔ کوئی چور اپنی مرضی سے چوری نہیں کرتا۔ پچھے تے آ۔ ناظرین، اسٹوڈنٹ لگدا ایہنے رج کے روٹی کھا لئی، گل وی بھل گیا۔ اک سیکنڈ۔ بلال صاحب ذرا۔ آ ویکھ، ایدھر ایداں کہیا، اک دو قدم پٹنے۔ اچھا۔ ہاں، ہاں، میں مجرم ہوں۔ کوئی چور اپنی مرضی سے چوری نہیں کرتا۔ اے۔ ہاں، ہاں، میں مجرم ہوں۔ کوئی چور اپنی مرضی سے چوری نہیں کرتا۔ ویری گڈ، تاڑیاں لاؤ بھئی۔ Very good. او بھراوا ایدھر۔ لے ہن۔ اوئے آپے ہی لائی اینا تاڑیاں۔ او کیمرے ول دیکھ۔ ہاں جی۔ ہن پنجابی ڈائیلاگ آ۔ ہاں۔ ذرا پورا فوکس، ساہ پیٹ اندر کر کے سینے دا زور لاؤنا توں۔ سینہ پیٹ اندر تے سینہ باہر۔ ہاں، ایداں۔ تے باہر ہی نہ کڈھ کے رکھ دیاں۔ ہاں، دسو ہن۔ توں بنا ویکھ۔ اوئے میں سارے مار دیاں گا۔ اوئے، میں سارے مار دیاں گا۔ پچھے آ، ساڈا کیمرے والا نہ مار دئیں۔ ایدھر پورے آ ویکھ، ایدھر۔ رکھ ایتھے، چک ایتھوں۔ کی؟ اوہ کہندا، اوہ کی کہیا؟ میرا سر درد شروع ہو گئی۔ ڈائریکٹر صاحب، بتائیں۔ تے تسی آہستہ آہستہ بولو، تسی انج بولیا جیویں پچھے کتا لگیا اے۔ بتائیں نا ڈائریکٹر صاحب، ایہدے کول آؤ ذرا، دسو تہاڈا۔ یار، سر درد شروع۔ او یار، کوئی آرام نال بندیاں والی گل کرو، تسی انج جیویں چار کتے لائے نیں پچھے۔ لے۔ چل فیر آرام نال بول، توں کہہ، رکھ ایتھے، چک ایتھوں۔ رکھ ایتھے تے چک ایتھوں۔ اوکے، بہت اچھے، تاڑیاں یار۔ کاہدیاں تاڑیاں؟ تے بلال دے ناں دیاں تاڑیاں۔ ایہہ کی گل ہوئی؟ سب کجھ کر لیا تے فیر وی تاڑیاں۔ یار بلال، کوئی گانا سن یار۔ ہاں، چلو سانگ سنا دے۔ پلے بیک سنگر لواں گے۔ لو ناظرین، کلیپ، کڈا اچھا گانا سنایا، بہت مزہ آیا اور ایہناں دی آواز مینوں بہت اچھی لگی اے اور ایہناں دے انشاءاللہ دو کیسٹاں آؤن گیاں ناظرین۔ اوہ کتے بول تے لے۔ جے دل لینا ای تے وعدہ کر تساوی نا، تے چن ڈولا، جے دل لینا ای تے وعدہ کر نا، توں چن ڈولا، کسے دشمن دے آکھے، کسے دشمن دے آکھے تساوی نا، توں چن ڈولا، جے دل لینا ای تے وعدہ کر۔ واہ، ویری گڈ جی۔ بلال، آپ کا بہت شکریہ، اور مجھے لگ رہا ہے کہ آپ ہماری فلم میں ہیرو آ سکتے ہیں۔ تابعدار۔ اچھا جی، ان کا نمبر لیں۔ ہاں، تیرا نمبر کی اے؟ سم بند کراؤ فوری۔ میں کیوں؟ نہیں، نہیں، میں کیہڑا قتل کر دتا اے؟ میں اوہدی کہہ رہا جی۔ کی نمبر کی تیرا؟ میرا نمبر اے 0305، جدوں ملاؤ اودوں بند۔ ہاں، بس ٹھیک اے، اللہ خیر۔ سیو کر لیا جی، بہت شکریہ۔ ناظرین، آپ نے ساری گپ شپ سنی ہے سارے دوستوں کی۔ یہ اسٹوڈنٹ تھے فیڈرل اردو یونیورسٹی اسلام آباد کے، لیکن ناظرین، مٹھے نے بہت برا حال کیتا۔ عینک نئیں تیری چنگی ہیگی۔ نہیں، توں تاں دیکھ، اسٹوڈنٹ آ، پڑھے لکھے سیگے، اچھے طبقے سیگے، ساڈے ملک the future آ۔ توں جگتاں کیوں نہیں ہٹدا؟ تینوں شربت پیا دیواں، تینوں آہ پیا دیواں، میرے نال بہتی جگتاں ہوندیاں پئیاں۔ اچھا، مینوں دس بئی شربت پیاؤنا جگت آ؟ میں اوہدا خیال کیتا، اوہدے وچارے دے ہونٹھ خشک ہوئے سی، میں کہیا اوہنوں اک پیالہ پلا دیواں میں۔ نالے کیمرے دے اگے جدوں وی کسے the interview کردے ہیگے نا، میرے دھپا نہ ماریا کردے۔ میں ایہی کیتا وا، میں تینوں کی کہیا؟ میں ناظرین ککھ نہیں کہیا ہیگا۔ او کدھر گیا توں مٹھے؟ او یار، ایتھے ہی آ بھائی، تھوڑی ہاں کم۔ آ جا، آ جا۔ لو ناظرین، سانوں اجازت دے دیو تے دیکھدے رہو سجاد جانی آفیشل۔ ساڈے چینل نوں لائک، شیئر تے سبسکرائب کرو۔ اسی پھر رہے ایس ٹائم سوات، تہانوں پہلے وی دسیا، تے سوات آ گیا، یقین کرو۔ بہت اچھے اسٹوڈنٹ اے، ماحول بہت پیارا اے، بہت ودھیا۔ اللہ حافظ۔